نظر آیا تربیت اولاد دا اثر ہا تہاڈی عبادت واسطے جتنی فضیلت زیادہ آئی اتنے دکھ زیادہ چار ہستیاں اللہ دی کائنات وچ بہر ہوندیاں کتنی ہستیاں چار پہلے حضرت آدم جنت دے فراق وچ بہر ہو گئے دوسرے حضرت یعقوب یوسف پتر دی جدائی وچ بہر ہوئے باب عزت اے نہ ہو اکھاں دی بینائی مک گئی تیسری ہستی حضرت یوسف بابے دی محبت وچ بہر ہوئے زندان دے کہندے بھی تنگ آ گئے اور چوتھی ہستی او ہے دختر رسول حضرت زہرا ہن میں لفظ اگلا تہاڈے رومن دا کھاں او ترے ہستیاں حضرت آدم حضرت یعقوب حضرت یوسف جتنا سالاں چ روئنا اے بی بی فقط 75 یا 95 دن روئی انہاں سالاں جتنا گریا کیتا اس بی بی نے 75 یا 95 دن گریا کیتا اگلا لفظ کا اور انہیں فقط ایک غم نو آدم رونا جنت دے فراق یعقوب رونا یوسف دی جدائی یوسف رونا بابے دی محبت اے او دکھی اے ماں حسین دی جڑی 75 یا 95 دن رو رو کے دی دسو تے صحیح کیڑے دکھ نو رواں دروازے دی بے ادبی نو رواں محسن دی شہادت نو رواں ترٹیوں یا پسلیاں نو رواں علی دے حق خلافت تو محرومی تو رواں یا چہرے تے لگے ہوئے تماچے نو رواں دسو تو صحیح میں کیڑے کیڑے دکھ نو رواں اجروں کو مل اللہ روایت دے خلاف ہے کہہ لکھیا 75 دن زندہ رہی بی بی کہہ لکھیا 95 دن زندہ رہی لیکن یہ ہر کوئی تسلیم کردا باویں 75 دن زندہ رہی تے باویں 95 دن حالت ترے ہوندیاں سی کیڑیاں متھے اُتے موت دی پٹی اکھاں سور کمر جھکی ہوئی ایک ہاتھ پاسے تے تے جدوں ہی دعا منگدی ہے یا دیے اللہم اجل وفاتی مرحبا میرا اللہ میرے ساتھ مگا نہیں میں چاہنا ہے جملہ تھوڑا جا سمجھا کے آگا تو سب مشاہدہ کیتا اسی جس مزدور دی اولاد چھوٹی ہوئے نا شاید وہ جیڈی دکھی ہوئے مشاہدے دی بات ہے وہ کدی مرن دی دعا نہیں مل دی کی دعا مل دی بھلا جدہ ہی دعا مانگ دی یہی دعا مانگ دی میرا اللہ میرے ساں بدا میری اولاد چھوٹی ہے انہاں دی پرورش کون کرے سی او مسلمان کدی تو سوچیا کر کیڑے دکھ ہیں زارانو حسن تے حسین دا بچپنا ہا زینب و کلثوم دی چھوٹیاں چھوٹیاں عمر آئے جدوں دعا مانگ کے دے اللہم اجل وفاتی سریا پالنے والے انہاں دی نبھ ویسی میرے ساں مگا میں دنیا دے دکھ تو تھک پیا کیڑی غربت زہرا دی حقیقت بات ہے جد تک بھی بندہ سیدہ دے دکھ شروع کرے دا نا پھر سوچنا پوندا کیڑا دکھ بڑا کیڑا دکھ چھوڑا کوئی جیڑی غریب تو غریب ہوئے کم از کم مرن دے بعد اودی قبر دا نشان نہ بن پوندا او مسلمان کدی سوچے ہی محمد دی دفن کتے اور میرے جملے نہیں ہیں ایک ایرانی عالم دین دے جملے میں آپ سنے مومن دا جگر چڑے دین او پپڑ دے بی بی دی قبر دا مخفی ہونا ایک قیامت تائیں تاریخ دے چہرے دے سیاہ تماچے
قیامت تائیں حاجی رسول دی جالی چم کے پوچھدا دا سی او سب گنبد والے تیری گنبد تا بن گئی بھلا او تھی کہ تھئی جدے بارے جاتا ہے حال فاطمہ تو بزا تو بینی فاطمہ میرا حصہ ہے تیرا گنبد بن گیا تیرا حصہ کے تو ستا ہویا اللہ ہو اکبر آفرین ہے تو آنی محبت ہے اللہ تعالی ہائے قبول کرے دنیا کے غم کے نار ہو رو بہت دکھ دیتے اس 28 بابا دنیا تو ٹریا اس دو ربیع الاول زیادہ دن کوئی نان بن دے این کیوں نہ چاہتا حال پیو دا کفن میلا نہ وسویا یہ دروازے تے مسلمان مکان دین آئے آئے ادب دے لفظ نے بعض دفعہ حالات تو مجبور ہو کے آکھڑے پوندے نے ورنہ مکانی تے تسیں بیٹھے ہو تو ہنواں دا نظرانہ پے دیندے ہو اللہ قبول کرے او عجیب رنگ دے مکانی آن ہاتھ تے اگ تے لکڑیاں چائی وندے آن دروازہ زہرا تے اونچا بولے علی نو باہر بھیجو بی بی آون والے دی لہجے دی سختی سمجھ گئی ہے دروازے دی اوٹ چا کھڑی ہے تے ادی کوئی اونچا نہ بول میں تیرے نبی دی دیا سن سے جواب بر آواز آیا جے ہیں تکی ہویا ہاں جے ہیں تکی ہویا تو ہی منت کیتی ہے اونچا نہ بول اندر میرے چھوٹے چھوٹے پوتر رکھتے ہیں اندر رامن تکی ہویا تری منت نہیں کوئی مسائل کا پہاڑ ہے جے سمجھ آوے نا آدھے کوئی اونچا نہ بول اندر میری پردے دار دھیاں رہندیاں نے او ڈر ویسے آن والے کے رانی اندر کی ہویا دروازہ کھول نہیں تا آگ لا دے سارے اجر حکم اللہ لوگ آدھے آگ لگی کوئی نہیں او صرف دھمکی آئی میں دا مان لینا تیری گل ہو سی دھمکی لیکن ایک گل کا جواب دے اے دروازہ پل دھمکیاں دے قابل آ جس دروازے تے جبرائیل رکدا پیغمبر انہاں ماں دی آیت پڑھتے آئے بیٹا بتول میں نے اجازت دے بی بی علی تو سپیو میں دھیاں دھیاں دے پیواں دے پردے تے نہیں ہوندے پر میں نے اندھی سمجھ کے نہ رکدا میں تا دنیا تیری عزت ودا دسینا میری زہرا کیڑی عظمت دی مالک آزادار اور دھمکی نہیں ملی آن والے دروازے زہرا نہ آگ لائیے اللہ اور آگ جو لگی ہے وہ تو ہویا کیا ہے اندرو سیدا دیا ملتا بارو ظالما دسرا درمیان جاگ دے شولے یا ایک بندے دروازے زہرا نہ دھکا مار اللہ اکبر اون جے رونا چاہنے تھوڑا گیا ذہن نے منظر بناوی ایک پاسے آئی جلد ہویا دروازہ ایک پاسے آئی پتھراں دی دیوار درمیان جائیے سیدہ محمد یادگار اون میں کیویں پڑا دروازے دی میں کھائی جڑی آگ لگن نال سرخ ہو گئی ہے اللہ جان دے اوہ سرخ میں ایک سیدہ دے پہلوے جب پہ واسط ہوئیے بی بی کاڑ نہیں سکی مٹی تے جھان پئیے رو رو کے پیا دیے میں نفضہ بین سہارا دے شرم نہ کری شرم نہ کری تے آئے وین رسول دی دی دے میں اٹھ نہ سکدی میرے پہلو تے لگ گئی ہے ضرب شدید تے رو رو کے پیا دی میں نے بھینوانیا پیو اپنے دی کبارے ہوتے تین پہ کے تے مانو میرا تے ہاتھ نپ کے میں اجڑی دے اون دا سے آوا آج ہو گیا اے میرا موسن پتر شکم میں جب بچے دا مار بھنگنا مستور واسطے وڈا ڈاڈا سدمے
وات پسلیاں دا ٹٹ ورنا رب جانے کہ دی ڈاڈی تکلیف ہوئی او سی اللہ اکبر ایران دے بہت بڑے مصائب خان آغان ساریاں ایام فاطمیاں ہیں انہاں تہران جا کے بی بی دے دکھ پڑے انہاں پڑے آئی محمد دی دیاں ترے پسلیاں ٹٹ گئیاں مجلس مٹ گئی مومن گھرو گھر ٹر گئے لیکن ایک آزادار آئی جڑا پہ کے رونا رہی آغا فرمایا اس بندے میرے کول لے ہو جد کول آیا انہاں پوچھیا تن کیڑے درد روائے اوسا کیا آسا میں پیشے دلے آلنال ہڈیاں دا ڈاکٹر میں جاندا ایک پسلی ٹٹے مری نندرا بول رہی تسا فرمایا تے پسلیاں ٹٹ گئیاں میں سچے دا بیٹھا جے تے ٹٹیاں او نماز کیویں پڑھ دیا اے او دیاں تے پتراں دا کھانا کیویں مرحبا مرحبا نے حق نے حق اللہ اکبر اپنی آوازاں آزاد کرو گریاں کو قابلن کرو اللہ تیری آوازاں تے رحم کرے تائیں تا پیالا شکم وچ بچے دا مر وننا مستور واسطے وڈا ڈاڈا صدمے تے وات پسلیاں دا ٹٹ وننا رب جانے کہ دی ڈاڈی تکلیف ہوئی او سی لیکن میں کہنا قربان کرا بی بی دی عظمت تو موسم مری گیا پسلیاں ٹٹ گئیاں لیکن جد ڈٹھے مسلمان علی دے کل چ رسی پائی اللہ اکبر مدینے ظلم دی انتہا آئی سورہ کوثر زخمی تے قرآن دے گل چ رسی جدے منہ ڈٹھے سزا دارا پاسے دا درد بھول گیا موسم دی شہادت بھول گئی ہے کام کیڑا کیتا دا اپنا ہاتھ علی دی آواز رکھا ہے آدھی یبنا فلا خلو آنے پھرے امی چھوڑ دے میرے علی نو میں تم میں نارا سر دے وال پہ کھل ازا دار بی بی دی اے گل کرنی آیا یا ایک بندے اپنے نا کرنو اشارہ کی دیا نا کرنا تازی آنا بلو دے ہو جایا محبت تو آڈی عقیدت جدہ تماشا لگے آدھی میرا اللہ آج میرا چاچا حملہ ہو گیا آج میرا بھرا جعفر تیار ہو گیا منین نامارن تیر وقتائن تو آڈی محبت وے کہ میں ترے میں سنا دینا پہلی روایت بی بی کھارے جتنا اتجار کی گئے جو انہ ظالمان علیم چھوڑنا پھے گیا دوسری روایت گھر جنے نے چھوڑیا بلکہ پکڑ کے مسجد جلایا پاویں نہیں توڑ سکتی پچھو پچھو ٹر دی آئی ہے مسجد جانے تجار کی دائل دینا بے حیاء علیم چھوڑ دیتا تیسری روایت ہنوینے نے چھوڑیا ہڑا کام کیڑا کی تاز لگیا یہ پہ سلطان بابا قبر چھوڑ بہرا
كريم الله كريم.